السلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد استاذ العلماء، استاذ الحفاظ، استاذ القراء، استاذی حضرت علامہ مولانا قاضی قاری محمود احمد صاحب نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ، انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام، آج دی پروقار اور پرمسرت تقریب اج دا اجتماع عید الفطر شریف دے حوالہ دے نال مدرسہ لسانیہ انوار القرآن اگو کی ضلع سیالکوٹ دے اندر انعقاد پذیر ہے. اللہ رب العزت دا صدہا شکر کے اس مالک کی کائنات نے رمضان المبارک دے مقدس ماہ مکرم دے بعد امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو انہ دیاں عبادات اور نیکیاں دا سیلہ دے طور تے عید دن عطا فرمایا. خالق نے ارشاد فرمایا کہ وَلِتُكْمِلُوا الْعِدَّةَ وَلِتُكَبِّرُوا اللَّهَ. فرمایا جدو تسی رمضان المبارک دی گنتی نو پورا کر لو، وَلِتُكَبِّرُوا اللَّهَ فرمایا پھر اللہ دی تکبیر بیان کرو، اللہ دی بڑائی بیان کرو. اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. اہل ایمان اج دے دن تکبیرات کیوں پڑھ رہے ہیں؟ کیونکہ رب فرما رہے جدو تسی گنتی نو پورا کر لو وَلِتُكَبِّرُوا اللَّهَ پھر اللہ دی تکبیرات نو بیان کرو، دی بڑائی نو بیان کرو. روزے اسی رکھیے تے بڑھائی اللہ دی بیان کریے. اس کی دی یادائی دی وجہ کی ہے کہ روزے اساں رکھے، محنت اساں کی تھی، عبادت اساں کی تھی، تکبیرہ تیریاں پڑھئے.
تو اللہ کریم نے ارشاد فرمایا علی ما ہداکم، فرمایا کہ میں ہی تینوں ہدایت نہ دیندا تے تو روزے کیویں رکھ لینے سن؟ وہ جڑی میں ہدایت تینوں عطا فرمائی تھی، توفیق عطا فرمائی، اس توفیق دے تشکر دے اندر فرمایا میری ہن پڑھائی بیان کر، میریاں تکبیراں پڑھ، اور صرف تکبیرات ہی نہیں، فرمایا وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ، اج شکر بھی ادا کرو اللہ دا، اور تشکر دے سجدے بھی ادا کرو۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت دا صدہا شکر کہ انہیں سانو رمضان المبارک ماہ مکرم عطا فرمایا۔ رمضان المبارک نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ ایک ایسا مہینہ تے اللہ دا مہمان تے پرونا مہینہ۔ حدیث قدسی کے اندر رب تعالیٰ نے ارشاد فرمایا کہ الصوم لی وانا اجزی بہی، اللہ فرماتا کہ روزہ میرے واسطے دے، حالانکہ نماز بھی اللہ واسطے بے، حج بھی اللہ واسطے بے، زکاة بھی اللہ دے قرب واسطے سی ادا کرنے ہیں، اسی ہر عمل صالح اللہ واسطے کرنے ہیں، مگر جب روزے دی واری آئی تے خالق نے ارشاد فرمایا کہ الصوم لی، فرمایا روزہ میرے واسطے بے۔ اللہ نے کیوں فرمایا؟ مسلمانہ دے 6 سال دے بچے تو لے کے 90 سال دے بابے تک سارے نے الحمدللہ روزے رکھے۔ شام دا وقت جدو انسان دے ہونٹاں تے سکری جم جاوے پیاس دی وجہ تو، شدت دی وجہ تو، گرمی دی وجہ تو کسے بچے نو یا کسے بزرگ نو کسے کمرے چلائے کہ ٹھنڈا پانی شربت رکھ لو، لذیذ کھانے رکھ کے بچے نو تے بزرگ نو کہو کہ پیاس لگی یہ پانی پی لے، بھوک لگی کھانا کھا لے، تو بچہ بھی کہے گا تے بزرگ بھی فرمان گے کہ میرا روزہ ہے۔ تو اگر ایک کہہ دئیے کہ کوئی نہیں بیکھ رہا، کھا لو پی لو، تو مسلمان بچہ بھی کہے گا تے بزرگ بھی کہے گا کہ کوئی نہیں ویکھدا، میرا اللہ تے پیا ویکھدا ہے نا۔ اللہ فرماندا الصوم لی، روزہ میرے واسطے دے۔ ہن اساں نماز پڑھنی ہے تے سانو سارے نے نماز پڑھ دے دیکھنا ہے۔ انسان جدو حج کردا ہے تے انہوں سارا زمانہ ویکھدا ہے، زکاة ادا کرے، کوئی نہ ویکھے جنہوں زکاة دے رہے او تاں ویکھ رہے ہیں نا، مگر جدو روزے دی واری آئی تے اللہ فرماندا کہ روزہ میری عبادت ہے میرے واسطے بے، کیوں کہ اے میرے تے میرے بندے دے درمیان راز ہے، یا روزہ دار جاندا ہے یا خدا جاندا ہے۔ ایسی پاکیزہ عبادت ہے کہ انسان دے تے اللہ دے درمیان ایک راز ہے۔ اللہ فرماندا کہ روزہ میرے واسطے رکھیا نا، یہ میرا تیرا راز ہے نا۔ اللہ فرماندا الصوم لی وانا اجزی بہی، روزہ ہے بھی میرے واسطے بے تے ادا اجر میں آپ دیواں گا۔ اور اہل علم نے ارشاد فرمایا کہ اس حدیث قدسی دے 2 تلفظ نے، ایک تلفظ دے کہ انا اجزی بہی، اور ایک تلفظ دے انا اجزا بہی۔ اگر اجزی بہی پڑھیے تو ترجمہ یہ ہوتا ہے کہ روزہ میرے واسطے بے تے اجر بھی میں ہی دیواں گا، اور اگر اجزا بہی پڑھیے تو معنی یہ بند ہے کہ روزہ میرے واسطے بے تے اجر بھی میں آپ ہاں، روزے دا اجر بھی میں ہاں۔ گرامی قدر حضرات، محمود غزنوی بادشاہ نے ایک دن اپنی مٹھی وچ ہیرے لے کے، قیمتی ہیرے تے اپنے محل دے فرش تے سٹے، تے محمود نے فرمایا کہ جدے ہاتھ چ جیڑا ہیرا آ جاوے، جیڑا جس ہیرے نو پکڑ لوے او ہیرا او دا۔ بڑے بڑے وزیراں دیاں دوڑاں لگ گئیاں، کسے نے 1، کسے نے 2، کسے نے 3 ہیرے پکڑ لے، تے بادشاہ دا مصاحب، بادشاہ دا قریبی، بادشاہ دا محب بھی تے محبوب بھی، جدا نام ہے ایاز۔ ایاز اس ویلے محمود دے قریب کھڑا تے انہیں محمود غزنوی دے کندھے تے ہاتھ رکھ دیتا۔ محمود غزنوی فرمان لگے کہ ایاز تینوں ہیرے دی لوڑ نہیں۔ ایاز نے ہاتھ جوڑ کے عرض کی تھی، سونے جنہوں ہیریاں دی لوڑ ہے ہیرے پہ چن دینے، مینوں ہیرے نہیں چاہیے، مینوں ہیریاں والا چاہیے ہے، کیونکہ جڑا ہیرے پکڑے گا نو 1، 2، 3، 4 ہیرے ملن گے، پر جدہ تو ہو جائے سونیا میں تے پھر خزانیاں دا مالک ہو جاواں گا نا۔ اللہ فرماتا کہ بندے آ، نماز پڑھتے جنت ملے گی، حج ادا کرتے جنت ملے گی، سخاوت کریں تے جنت ملے گی، روزہ رکھ جنت والا ملے گا۔ الصوم لی وانا اجزا بہی، اللہ فرماتا روزہ میرے واسطے وے تے ایدی جزا بھی میں ہاں، میں ایدی جزا ہاں۔ ہر فصل ہر موسم دے اعتبار نہ لاندی نا،
بارش دا موسم ہوئے تے بادل آ جاندے بارش آ جاندی فصل دا موسم آیا تے سارے کساناں دے گرگندم آ گئی پھلاں دا موسم بہار دا آجے تے پھل کھل جاندے نے آج جڑا رمضان شریف دا موسم ہے نا یہ اللہ نو پاون دا موسم ہے یہ گناہاں دی معافی دا موسم ہے یہ اپنے رسے ہوئے مالک نو مناون دا موسم ہے اس موسم دے اندر اللہ رب العزت امت محمدیہ دے سارے گناہ معاف فرما دیندا ہے محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے فرمایا کہ اللہ نے حضرت یعقوب علیہ السلام نو 12 پتر عطا فرمائے تے انہاں 12 وچوں سونا تے لاڈلا یوسف علیہ السلام سی ایویں اللہ نے 12 مہینے پیدا فرمائے تے سونا تے لاڈلا وچوں رمضان المبارک ہے جدو نبی یوسف تے یعقوب دی جدائی ہوئی 40 سال یعقوب علیہ السلام پتر دے غم وچ روندے رہے مگر جدو 40 سال بعد دیکھیا کہ میرا پتر یوسف تخت نشین ہے تے مصر دا بادشاہ تے شہنشاہ بن گیا ہے اس ویلے باپ دے دل نو تسلی ملی تے 11 پتراں ول ویکھ کے فرمایا جاؤ میرے پترو اپنے یوسف دے صدقے اج تواڈے 11 دے سارے گناہ معاف فرما دیتے محدث ابن جوزی فرماتے ہیں انجی اللہ کریم قیامت دے دن ایک رمضان شریف اللہ واسطے رکھے اللہ قیامت میں اس بندے کو دوزخ تو کتنا دور کر دے گا کہ نبی کریم نے فرمایا کہ جتنا کبے دا بچہ پیدا ہوئے تے پیدا ہوندیا اڑنا شروع کر دے کہ ساری زندگی کبے دا بچہ اڑتا رہے وڈیرا ہو جائے بزرگ ہو جائے بڑا ہو جائے بڑا ہو کے تو اڑتا اڑتا ڈگ کے مر جائے میرے نبی نے فرمایا جتنا سفر کبے دا بچہ ساری زندگی کرے گا اتنی دور قیامت میں ایک روزہ اللہ دے واسطے رکھنے والا دوزخ تو دور ہو جائے گا آپ پاک پتن دی نگری دا تاجدار حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نے فرمایا آپ فرماتے ہیں کہ ولایت دیاں ادھیاں منزلاں ساریاں عبادات نال طے ہوندیاں نے تے ولایت دیاں ادھیاں منزلاں صرف روزے نال طے ہو جاندیاں نے روزہ رکھے کوئی اللہ واسطے رکھے حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میں حج کرن جا رہا کہ آپ فرماتے ہیں راہ وچ ڈاکوؤں نے قافلہ لٹ لیا تے ڈاکوؤں دا سردار جدوں سارے ڈاکوؤں نے سامان لٹ کے سردار نو پیش کیتا تے سارے ڈاکو لٹیا ہویا سامان کھا رہے ایک ڈاکو نے اپنے سردار نو سامان پیش کیتا کہ عرض کر دے استاد جی سردار جی تسی بھی کھا لو سردار کہنے لگا نہیں میرا روزہ ہے شیخ شبلی فرماتے ہیں کہ میں ڈاکوؤں کے سردار کے قریب گیا کہ میں اکھنا نالے ڈاکے مارنا ہے کہ نالے روزہ رکھے آئی کہ ڈاکوؤں کے سردار کہنے لگا شبلی کہ ڈاکے میں مارنا یہ میرا پیشہ ہے روزہ میں رب نے صلح واسطے رکھے آئی صلح واسطے رکھے آئی شیخ شبلی فرماتے ہیں کئی مہینے کے سفر کے بعد جب میں کعبہ پہنچا کہ میں کعبے کا طواف پیا کرا تے میں ویکھیا ڈاکوؤں دا سردار کعبے دے پردے پھڑ کے نالے روے تے قرلاوے تے نالے معافیاں پیا مانگے تے نالے طواف کعبہ بھی کرے آپ فرماتے نے میں قریب جا کے آکھیا کتھے ڈاکے پیا ماردا سیں تے کتھے حج پیا کرنا ہے تے توبہ استغفار او ڈاکوؤں دا سردار کہنے لگا شبلی تینوں آکھیا سی نا کہ روزہ میں رب نے صلح واسطے رکھیا ہے تے میرے روزے نے میری تے رب دی صلح کرا دیتی ہے کہ روزے دا مہینہ آیا رب نے صلح کراون واسطے یہ ساڈے واسطے موقع سی اسی اپنے رسے اور رب نو منا لئیے اج اسی روزہ رکھ کے تے اپنی کوتاہیاں تے غلطیاں دی معافیاں لین واسطے اللہ دی بات وچ مرتبہ پھر حاضر ہاں کہ لوگ اہل سنت و جماعت تشریف فرمائے میرے نبی نے کبے دی مثال دی کبے دی ہوئی مثال کیوں دی اتنے پرندے سن نبی کریم علیہ الصلوۃ والسلام کسی اور پرندے دی مثال عطا فرما دیں گے کبے دی مثال کیوں عطا فرمائی اصل معاملہ علماء نے فرمایا علامہ تمیری رحمت اللہ علیہ حیات الحیوان سے لکھتے ہیں کہ کبا ایک واحد پرندہ ہے جن کی عمر بڑی لمبی ہوتی ہے کوئی کبا 500 سال عمر رکھ دے کچھ کبیاں دی عمر تے ہزار سال ہوتی ہے تساں بھی اپنی زندگی چ غور کیتا ہوگے تساں کدے کبے نو کبھی موت مردیا نہیں ویکھیا ہوے گا کبا جدوں مردا کسی ایکسیڈنٹ نہ مر جائے یا کسی کرنٹ نال مر جائے گا آندھی تے طوفان وچ کسی چیز یا دیوار نال ٹکرا کے مر جائے گا کبے نو کسی اپنی طبعی موت مردیا نہیں ویکھیا کبا بہت لمبی عمر والا پرندہ ہوندا ہے اے گجرات دی نگری دا حضرت بابا کرمدین سرکار رحمت اللہ علیہ المعروف بابا کاواں والی سرکار رحمت اللہ علیہ آپ نے ساری زندگی کویاں نال پیار کیتا اج بھی جا کے آپ دے مزار اقدس تے ویکھو تے ہر پاسے کوے نظر آون گے
ساری زندگی کویاں نال پیار کیتا تے نام مشہور ہو گیا بابا کاواں والی سرکار. کسے عرض کیتی حضور لوگ پرندے پال دے نے تے خوبصورت پرندے پال دے نے, کوئی کدی کوا نہیں پالیا کسی نے, کوئی کبوتر پال دے, کوئی چڑیاں پال دے, کوئی مور پال دے, کوئی طوطا پال دے, تسی کبے پال دیو تے کبیاں نال پیار کر دیو. سنو حضرت بابا کاواں والی سرکار بابا کرم دی رحمت اللہ علیہ نے فرمایا بیلیا میں سنیا ہے کبے دی عمر بڑی لمبی ہوندی ہے, میں کبیاں نال پیار کرنا ہورے کسے دن میرے بنیرے تے او بھی کبا آ کے بہ جائے جنہیں محمد عربی دی زیارت کیتی ہوئے, جنہیں کملی والے نو ویکھیا ہوئے, ہورے کسے دن او کبا میرے آ کے بنیرے تے بہ جائے. کبے دی مثال میرے نبی دیتی, کیوں کہ کبے دی عمر لمبی ہوندی ہے. حضور نے فرمایا کبے دا بچہ پیدا ہوندے ہی اڑنا شروع کر دے وے کہ ساری عمر اڑتا رہے تے وڈیرا ہو کے ڈگ کے مر جائے, جتنی دور ہو کبا جاوے گا. حضور نے فرمایا قیامت نو روزے دار انہاں دوزخ تو دور کیتا جاوے گا. کتنا بڑا انعام امت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے واسطے. اور صرف رمضان شریف دے اندر ایک ہی انعام نہیں, چونکہ وقت دی قلت ہے میں چند موضوعات اس حوالے نال گزارشات پیش کرنا چاہنا. اس اجتماع نو اسی صرف عید دا اجتماع نہیں, اس تو اسی بڑا کچھ سکھ کے جا سکنے ہاں. مدرسہ لسانیہ انوار القرآن دی انتظامیہ ہر عید دے موقع تے, ہر خوشی اور غمی دے موقع تے میرے اور تواڈے واسطے اتنا الحمدللہ سامان میسر کر دینے اور ساڈے واسطے اہتمام کر دینے کہ حضور دے پرونے نے آنا ہے. گرامی قدر حضرات, اسی خالی جھولیاں لے کے آیا, بھر کے لے کے جائیے, اتو کچھ سبق لے کے جائیے. اج عید دے دن دا اور رمضان المبارک دے مہینے دے چلے جان دا سانو پیغام کیے. اساں روزے رکھے او بھی ساڈیاں گناہاں دی معافیاں دا سبب بنیا. ہن اساں اج عید دی نماز بھی پڑھنی ہے تے فطرانہ بھی ادا کرنا ہے. روزہ رکھن تو بعد فرما فطرانہ ادا کر. اس صدقہ ہے تیرے روزے دے اندر جڑی چھوٹی چھوٹی کوتاہیاں تے غلطیاں ہو گئیاں, انہاں غلطیاں دی معافی واسطے ہن اللہ کریم نے آخر تے مالداراں نو حکم دیتا کہ غریباں نو صدقہ فطر دیو, فطرانہ ادا کرو. جتنا زیادہ تو زیادہ ممکن ہو سکتا ہے تہاڈے گناہاں دی معافی ہو جائے گی. تے او غریب جڑا عید نہیں منا سکدا وہ اپنی اولاد وچ عید منا لوے گا. اللہ کریم نے کیسا اسلام دیتا, کیسا سانو اصول عطا فرما دیتا کہ غریباں دے واسطے حکم ہے کہ تسی مال لو, امیراں نو حکم ہے کہ مال دو اور صدقہ فطر دے کے کدھر اے نہ سمجھ آ جائے کہ میں کسی غریب نو تھوڑی دولت دے رہا تے خورے مودے تے احسان کر رہا. نہ اصل بات اے وے او غریب تہاڈا مال لے کے تے تہاڈے تے احسان کر رہے ہے, تہاڈے تے احسان کر رہے ہے. تسی پوچھو گے اسی صاحب کس طرح, تو حقیقت اے وے میں تے تساں غریباں نو غرباں نو اساں تے تھوڑا مال دینا نا تے انہاں دی دنیا سنور جائے گی, پر او ساڈا مال لے کے ساڈی آخرت سنوار رہے ہے. اسی نہ دئیے تے ساڈی آخرت بگڑ جاوے, تے جے غریب نو اسی دے دئیے تے او دی دنیا سنور جاوے. تے جے غریب اج مال لیمن تو انکار کر دے وے او دی تے دنیا گھٹ گئی, پر امیر دی تاں آخرت او دا مسئلہ بن جائے گا نا, او دی تے بخشی دا مسئلہ بن جائے گا. پتہ چلے کہ امیر احسان نہیں کر رہا, غریب لے کے احسان امیر تے کر رہا. تائیوں تے فرمایا گیا کہ قیامت دے دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ غریب امیراں نالوں 500 سال پہلے جنت چ چلا جائے گا. امیر ویکھ دے کھڑے رہ جان گے تے غریب 500 سال پہلے جنت چ چلے جان گے. وہ منظر کیسا منظر ہوئے گا قیامت نو, جدو امیراں نو مال پوچھیا جاوے گا کہ کمایا کتھوں تے خرچ کتھے کیتا. امیراں نو مال پوچھیا جاوے گا تے غریباں دا حال پوچھیا جاوے گا, غریباں دا حال پوچھیا جاوے گا. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک امیر گزریا. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس امیر بارے کی خیال ہے؟ عرض کی تھی یا رسول اللہ اتنی عزت والا ہے, دولت والا ہے کہ اگر مدینہ دی کسی عورت نو شادی دا پیغام بھیجے تے کوئی عورت انکار نہ کرے. نبی کریم خاموش رہے. تھوڑی دیر دے بعد ایک فقیر گزریا, کپڑے پھٹے پرانے, غریب. میرے آقا فرمایا اے دے بارے کی خیال ہے؟ عرض کی تھی یا رسول اللہ دی تے عزت ہی کوئی نہیں, کسی عورت نو شادی دا پیغام بھیجے تے کوئی قبول ہی نہ کرے. رسول عربی نے فرمایا کہ جیڑا پہلے گزریا سی نا او دے ورگیاں نال ساری زمین بھر جائے
تے اس غریب ورگے نہیں ہو سکتے، اس غریب ورگے نہیں ہو سکتے. تائیوں میرے نبی نے فرمایا کہ یا اللہ مینوں مسکیناں چ رکھ، مسکیناں چ موت دیویں تے قیامت نو محمد نو مسکیناں چ اٹھاویں. وہ قیامت دے دن کیسا منظر ہوے گا، امیر امیراں نال ہوے گا، سخی سخیاں نال ہوے گا، حاجی حاجیاں نال ہوے گا تے غریباں دے وچ آمینہ دا در یتیم کھڑا ہوے گا. اس ویلے غریب کتنے امیر ہون گے جنہاں دے وچ مدینے دا تاجدار کھڑا ہوے گا. اس واسطے اج غریباں نال پیار کریا جے. او تہاڈی دولت لے کے تہاڈے تے احسان کر رہے، تہاڈے روزے نو پاکیزہ بنا رہے. او جڑیاں روزے دے اندر کوتاہیاں ہو گئیاں اج انہاں دی معافی ملے گی. یقین کرے اجے اے غریباں نو دینا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، حضور نے فرمایا کہ اپنے آپ نو دوزخ تو بچا لو، بھاویں ایک کھجور اللہ دی راہ وچ دے کے بچا لو، مگر اللہ دی بارگاہ اپنے آپ نو بچا لو، خواہ ایک کھجور صدقہ کر کے بچا لو. حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن کوہ طور تے جا رہے، تے کوہ طور تے آپ نو رستے وچ ایک نوجوان ملیا تے عرض کردہ نبی اللہ کتھے جا رہے ہو؟ فرمایا میں اپنے رب نال گلاں کرن جا رہا ہوں. عرض کردہ حضور جے چلے ہو تے آج ایک گل رب نال میری بھی کرے آجے. آپ نے فرمایا پیغام کی؟ انہیں عرض کی تھی کہ حضور میں جدوں دا پیدا ہویا آج تک میں ساری زندگی ایک بار بھی اپنا پیٹ بھر کے کھانا نہیں کھادا. اتنی غربت ہے، ایک بار بھی زندگی چ پیٹ بھر کے کھانا نہیں کھادا. تے آج اللہ دی بارگاہ چ عرض کرے آجے کہ یا اللہ بندہ کہندا ہے کہ میری زندگی چ جتنا رزق لکھیا ہے وہ سارا مینوں ایک بار ہی دے دے، کٹھا ہی دے دے، میں زندگی چ ایک بار پیٹ بھر کے کھانا تے کھا لواں. اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام کوہ طور تے گئے، اس بندے دا پیغام عرض کیتا، اللہ کریم نے قبول فرما لیا. چند دن بعد حضرت موسیٰ کلیم علیہ السلام اس مقام تو گزرے تے آپ نے ویکھیا کہ اودے گھر لنگر کھانا کھلا ہے، لوگ آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے. اللہ دے نبی موسیٰ کلیم بڑے حیران ہوئے. گرامی قدر حضرات، حضرت موسیٰ کلیم علیہ السلام نے کوہ طور تے جا کے عرض کی تھی یا اللہ انہوں تے اپنے کھان واسطے نہیں سی ملدا تے انہیں لنگر کھانا کھولے ہے، لوگاں نو کھلا رہے ہے. اللہ کریم نے فرمایا موسیٰ کلیم میرا وعدہ ہے نا کہ من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا. اللہ فرماتا جڑا میری راہ چ ایک دے میں انہوں 10 دیواں گا، میں 10 دیواں گا. اللہ فرماتا موسیٰ جدو تساں مینوں او دا پیغام دیتا میں او دی ساری زندگی دا رزق انہوں کٹھا ہی دے دیتا. اتنا سیانہ نکلیا انہیں سارے میری راہ تقسیم کر دیتا. اللہ فرماتا میں انہوں 10 گنا کر کے دیتا، انہیں او بھی میری راہ چ بن دیتا، میں او دا 10 گنا دیتا، انہیں او بھی میری راہ چ بن دیتا، انہیں او بھی بن دیتا. ہن میں 10 گنا کر کے دئی جانا، او بنڈی جاندا ہے، او قرضہ چڑھائی جاندا ہے، میں لئی جانا. تو او دی راہ چ دے کے تے ویکھ اللہ فرماندا تو ایک دے میں تینوں 10 دیواں گا، مال بھی ہو دا، مگر اللہ فرماندا کہ میرا مال میری راہ چ دے میں تینوں پھر 10 گنا بھی دیواں گا تے نیکی بھی دیواں گا. وہ کتنا کریم مالک ہے. اج دے دن کنجوسی نہ کرے آجے، اج دے دن بالکل بخل کن کم نہ لے آجے. اج غریباں چ جس قدر تقسیم کر سکو. اور کرونا وائرس دی وجہ تو تانوں پتہ امت مصطفیٰ بڑی پریشان ہے اور بے روزگاری دی حالت ہے. جنہاں نو اللہ کریم نے توفیق عطا فرمائی اور رسول عربی دے غلاماں نو اج اپنے مال دے رستے کھول دیو، انہاں واسطے دروازے کھول دیو. اللہ کریم دے اتے یقین رکھیا جے میں او دی راہ چ دیواں گا تے رب مینوں کم از کم 10 گنا تے ضرور عطا کرے گا. تے جے انہوں پیار آ جائے تے 70 گنا کر دیندا ہے، تے جے ہور پیار آ جائے تے فرماندا پھر بغیر حساب تیرے حساب ختم ہو جان میں تینوں اتنا عطا کر دیواں گا. حضرت رابعہ بصری رحمت اللہ علیہا ولیہ کاملہ آپ دے گھر مہمان آئے تے دروازہ کھٹکیا، نوکرانی تے لونڈی نو فرما کے دیکھ باہر کون ہے. لونڈی نے عرض کی تھی حضور میں دیکھ کے آئیاں کہ باہر ایک منگتا آیا تے روٹی پہ منگ دے. آپ نے فرمایا کہ گھر وچ روٹیاں کنیاں نے؟ نوکرانی نے عرض کی تھی بی بی جان 2 روٹیاں نے تے گھر وچ مہمان بھی نے تے منگتا بھی ہے تے روٹی مہمان نو کھلانی ہے کہ منگتے نو دینی ہے؟ حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ نے فرمایا کہ یہ روٹی منگتے نو دے دے. نوکرانی نے 2 روٹیاں جا کے منگتے نو دے دیتیاں تے ہن متفکر ہے کہ اسی مہماناں نو کی کھلاواں گے. تھوڑی دیر گزری تے پھر دروازہ کھٹکیا.
آپ نے فرمایا دیکھ دروازے کون ہے؟ نوکرانی جا کے دیکھیا تے کوئی ہمسایاں دا غلام ہے تے انہیں طباق پکڑیا تے اوپر انہیں کو کپڑا دیتا ہے. پوچھا یہ کی لے کے آیا ہے؟ غلام نے آکھیا کہ تواڈے ہمسایاں نے اللہ دی بارگاہ چ نیاز پیش کیتی ہے. انہیں حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ واسطے بھی نہ تھوڑا تحفہ تن ہدیہ تن پیش کیتی ہے. نوکرانی روٹیاں لے کے طباق لے کے جدو اندر آئی تے آپ نے روٹیاں گنیاں شروع کیتیاں تے روٹیاں گنیاں تے 18 نکلیاں. آپ اوپر کپڑا دے کے تے نوکرانی نو فرمان لگے روٹیاں واپس کریا تے انہاں نو کہے ساڈیاں نہیں، اے روٹیاں ساڈیاں نہیں. نوکرانی نے جدو روٹیاں واپس کیتیاں ہمسایاں نو خیال آیا کہ ہو رہے روٹیاں تھوڑیاں نے اس واسطے قبول نہیں کیتیاں. انہاں 2 روٹیاں ہور رکھ کے بھیجیاں. غلام جدو لے کے آیا تے لونڈی نے لیا کے جدو حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ دے سامنے رکھیاں تے آپ نے روٹیاں گنیاں تے بھی فرما دیاں جا غلام نو جا کے کہہ ساڈیاں ہی نے. نوکرانی عرض کی تھی بی بی جان پہلے آئیاں تے 18 سال تے نہیں رکھیا تے فرمایا ساڈیاں نہیں ہن 20 آئیاں تے رکھ لیاں. آپ نے فرمایا میں اللہ دی بارگاہ چ 2 دتیاں سن تے رب فرماندا میری راہ چ 1 دے میں تینوں 10 دیواں گا. آپ فرما دیاں 18 ساڈیاں نہیں سن کیوں ساڈیاں 20 بن دیاں. کوئی یقین تے پختہ رکھے کہ میں او دی بارگاہ چ پیش کراں گا تے مینوں ضرور عطا فرماوے گا. اج صدقہ فطرانہ دین لگیاں بالکل بخل نہ کرے آجے ایمان تے یقین رکھ کے دیا جائے کہ میں اپنے رب دی بارگاہ پیش کراں گا تے میرا اللہ میرے گناہاں دی بخشش تے معافی بھی دے گا تے مینوں 10 گنا بھی عطا فرماوے گا. بے شمار ساڈے واسطے رمضان شریف پیغام چھوڑ کے گیا. اللہ کریم نے رمضان المبارک سانو ایسا تحفہ عطا فرمایا. اللہ فرماتا میں چاہنا لعلکم تتقون تو روزے رکھیں تو سخاوتہ کریں تے تو متقی بن جائیں. یا اللہ جے متقی بن جاتے پھر اللہ فرماندا ان اولیاءہ الا المتقون. اللہ فرماندا میرے یار اوہی نے جڑے متقی نے. پتہ چلیا کہ روزے یہ رمضان شریف یہ آیا سانو متقی بناوا تے اللہ دا ولی بنان واسطے. اللہ رب العزت نے سانو فرمایا کہ روزہ رکھ تے او میں جڑی مثال دے رہا سا کہ نہ تے بزرگ کھانا کھاوے گا نہ 6 سال دا بچہ کھاوے گا. کیوں؟ وہ کہے گا کوئی نہیں ویکھدا میرا اللہ پیا ویکھدا ہے میرا اللہ پیا ویکھدا ہے. پڑھاں قرآن بھائی تسی سوچ دے ہو کہ اسی ساتھ ترنم کیوں نہیں لگا رہے. اصل میں الحمدللہ علی ذالک ہر سال چکے عید الفطر مدینہ طیبہ کرنا. اس سال کرونا دی وجہ تو سارے چکے پابندی میں بھی نہ جا سکیا تو میں تواڈی زیارت دا شرف حاصل کر لیا. استاد نے مہربانی فرمائی چونکہ عید الاضحیٰ تے ہر سال الحمدللہ میں ہی پڑھانا تھے مگر ہن عید الفطر دا بھی اللہ کریم نے موقع عطا فرمایا. سال ہن میں تواڈا ذوق دا امتحان لین لگا کہ بھلا تسی کیویں دی سبحان اللہ کہنی تے کیویں دی تقریر سننی ہے. جڑی سبحان اللہ تسا فرمائی ہے نا مینوں انج دی تقریر بھی آوندی ہے تو جے اونچا بولو گے تے میں ہور تانوں سونی کر کے سنا دیواں گا. ہاتھ چاہ کے اپنا بھی تے نال دے دا بھی تے اونچا جا بولو سبحان اللہ. یہ سبحان اللہ کہنا اس واسطے بھی عجب آندا ہے کہ اللہ فرماندا بل تکبر اللہ اور روزے رکھ لینا ہن میریاں تکبیراں پڑھو ہن پڑھو میریاں تکبیراں ہن میریاں بڑھائیاں بیان کرو. تو ایک باری سبحان اللہ بولو میں تانوں مڑ واپس لے چلا. اللہ دے نبی یوسف علیہ السلام نے جڑے ویلے زلیخا اپنے کمرے چ لے گئی تے زلیخا نے سارے کمریاں دے دروازے بند کر لے اپنا دوپٹہ اتاریا. اللہ دے نبی یوسف علیہ السلام بل زلیخا بے کے کہن لگی قالت حیت لک کہن لگی وے یوسف جلدی کر نوجوانو حسن دی نگری دا تاجدار ہوئے سامنے عورت بھی نوجوان ہوئے او بھی حسن دی ملکہ ہوئے او جو ملک دی بھی ملکہ ہوئے دولت مند بھی ہوئے نوجوان بھی ہوئے سونی بھی ہوئے تو دوپٹہ اتار کے آکھیں قالت حیت لک وے یوسف جلدی کر. زلیخا نے اپنا دوپٹہ اتار کے اس طرح سٹیا مفسرین فرماندے نے او دے کمرے دے اندر او دا بت جی دی پوجا کر دی او دوپٹہ جا کے بت دے چہرے تے ڈگیا. حضرت یوسف علیہ السلام نے فرمایا اے بی بی اپنا دوپٹہ اپنے بت دے چہرے تے کیوں دتائی؟ کہن لگی بھائی یوسف میں گناہ کرن لگی ہاں میں اپنے رب تے کپڑا
ٹکڑا دے دیتا ہے میرا رب ویکھے نا کہنے لگی قالت حیت لک سے یوسف جلدی کریں اللہ دے نبی یوسف نے فرمایا قال معاذ اللہ فرمایا نہیں زلیخا اللہ دی پناہ تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا میرا رب پیا ویکھدا جدو انسان دا اے ایمان پختہ ہو جائے نا کہ اللہ پیا ویکھدا روزہ کیوں نہیں توڑ دے اللہ پیا ویکھدا اللہ پیا ویکھدا اللہ فرماتا جدو تیرا اے ایمان پختہ ہو جائے نا کہ اللہ پیا ویکھدا پھر تیرے کو گناہ نہیں ہو سکتا ایک مہینہ تو روزہ نہ توڑے کہ میرا اللہ ویکھ رہے تے پھر 11 مہینے سبق یاد رکھی نا چوری کرن لگیا بھی خیال کری میرا اللہ پیا ویکھ دے زنا کرن لگیا بھی خیال رکھی میرا اللہ پیا ویکھ دے شراب پین لگیا بھی خیال رکھی میرا اللہ پیا ویکھ دے نماز چھوڑن لگیا بھی خیال رکھی میرا اللہ پیا ویکھ دے آج تے روزے نے سبق دیتا اللہ پیا ویکھ دے اللہ فرماتا وفی انفسکم افلا تبصرون اللہ فرماتا میں تیرے وچ وسنا تو کدے ویکھیا ہی نہیں تو کدے ویکھیا ہی نہیں میں تے ویچی پیا واسنا تو کدے ویکھتے صحیح عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ادھا رنگ انج پیش فرمایا آپ ہی رجال فرماتے ہیں اے تن رب سچے دا حجرا وچ پا فقیرا جاتی ہوں نہ کر منت اے خواج خضر دی تیرے اندر یاب حیاتی شوق دا دیوان اے بال ہنیرے مطلبی یار کھڑاتی مرن تو پہلا او مر گئے باہوں جنہ حق دی رمز پچھاتی مرن تو پہلا ہی مر گئے باہو جنہ حق دی رمز پچھاتی ہو اللہ فرماتا موت تو پہلا ہی مر جا اندروں ہی مر جا اندروں ہی مر جا اندروں مرنا کیے اللہ فرماتا اندروں مر جا جے تو پہلے ہی مریا ہوئے پھر موت نے تینوں کی مارنا ہے تو اڑے سامنے حضرت بابا ملک شاہ ولی رحمت اللہ علیہ کو مرے نے ہے نا میلہ لگا ہر ویلے کیونکہ جڑے پہلے ہی مر جان پھر موت نہیں مار سکتی جڑے پہلے ہی مر جان او مرنا کی یہ حضرت بابا فرید الدین گنج شکر نے فرمایا میں اپنی نو مار میں اپنی نو مار اے میں کی یہ تو سا الفاظ سنے اومن کے لوگا کو لو کہ میری لت ٹوٹ گئی شکر ہے میں بچ گیا ایکسیڈنٹ ہویا اکھ نکل گئی میں بچ گیا میری انگلی اتر گئی میں بچ گیا او جیڑا بچ گیا نا کدے او مر جائے نا تے سارا کچھ ہی بچ جاندے او مر جائے او جیڑا بچ گیا بابا فرید فرماتے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ میں اپنی نو مار کے دومی ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ پر پہلے شرطے پہ میں اپنی نو مار اللہ فرماتا اپنی میں نہیں مار دے اندروں ہی مار جا جنہوں ساڑے سیفی برادران جناب پیر طریقت رابر شریعت تشریف لکے آئے جنہوں نفی اسبات کہندے نا طریقت تصوف دی دنیا بیچ انہوں بابا فرید نے فرمایا نفی اسبات نو کہ میں اپنی نو مار تے دومی ہتھیں کوٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لوٹ مرن تو پہلا مر گئے باہو جنہ حق دی رمض پچھاتی ہو جڑے پہلے مر جان پھر وہ نہیں مر دے اے حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار حضور چشتیاں دا امام
سیال شریف دا نوکر حضرت پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ ایک دن گولڑا شریف دے ریلوے سٹیشن تے صبح صبح سیر کر دے جا رہے، ایک انگریز بندوق لے کے تے شکار کرن نکلیا۔ انگریز نے تسبیح دیکھی نا کہ بابا جی تسبیح پڑھ رہے تے تسبیح پکڑی انگریز نے تے کہنے لگا بابا جی اے کی ہے؟ آپ وہ دی بندوق والی اشارہ کر کے فرماون لگے اے کی ہے؟ انگریز کہنے لگا بابا جی میرا ہتھیار ہے، تے آپ تسبیح والی اشارہ کر کے فرمان لگے اے میرا ہتھیار ہے۔ انگریز حیرت زدہ تے کہنے لگا بابا جی یہ نال کی کر دے ہو؟ آپ وہ دی بندوق والی اشارہ کر کے فرمان لگے تسی یہ نال کی کر دے ہو؟ انگریز کہنے لگا میں کر کے دکھا دینا۔ سامنے درخت تے پرندہ چہچہا رہا، انگریز نے پرندے دا اشارہ لے کے گولی چلا دیتی، گولی پرندے دے سینے چ لگی، پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا۔ کہنے لگا بابا جی میں دے نال اے کرنا وا۔ پیر مہر علی شاہ تسبیح پڑھدے پڑھدے مردہ پرندے دے کول گئے، آپ نے مردہ پرندے نوں تسبیح لگائی، پرندہ اڑ کے جرا کے درخت تے بیٹھ گیا، فرمایا میں اے دے نال اے کرنا۔ او جڑے پہلے ہی مر جا پہلے مر جانا پھر وہ مردے نہیں، وہ ٹھوکر مار کے مردہ بھی زندہ کری جاندے، وہ نہیں مردے۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے، لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ اللہ فرماتا کہ بندیا روزہ رکھ تے روزہ رکھ کے تقاضے انج پورے کر کے میں ہی مار دے، اندروں ہی مر جا، اپنا تکبر تے اپنا غرور مٹا دے، اپنے اللہ دی بارگاہ چ عاجزی سکھ تے ہر ویلے تصور رکھ میرا اللہ پیا ویکھ دے، میرا مالک مینوں پیا ویکھ دے۔ حاضرین محتشم، پھر اس او ماہ مکرم میں جدے وچ ایک رات انج دی بھی آئی کہ جدے بارے رب تعالی نے فرمایا خیر من الف شہر، اللہ فرماتا 1000 مہینیاں نالوں بہتر۔ ایک رات عبادت کر، اور رات جس رات قرآن نازل ہویا شب قدر، اللہ فرماتا 1000 مہینے دی عبادت دا ثواب دیواں گا۔ یہ کوئی میرے تواڈے عملاں دا جزا ہے؟ رب نو ساڈے نال بڑا پیار ہے نا، تے کس وجہ تو کہ اسی سجدے بہتے کرنے ہاں، اسی عبادت زیادہ کرنے ہاں، کیا اسی اللہ دی بڑی فرما برداری کر رہے ہیں تے رب اس واسطے ساڈے نال پیار کر دے کہ اسی ایک رات عبادت کریے تے رب 1000 مہینے تے 83 سال دی عبادت دا ثواب دے دے۔ پھر وجہ کی ہے؟ علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ لکھتے ہیں اللہ نے جدو جبریل نو پیدا فرمایا نا، جبریل نے اٹھ کے اپنے وجود وال ویکھیا تے اتنا بڑا وجود کہ جبریل فرماتے نے میں ایک پر کھول دیواں تے ساری کائنات میرے پر دے سائے تھلے آ جاندی ہے۔ تے اس طرح جو نہ جانے جبریل دے جسم وچ کتنے پر نے، اتنا بڑا جبریل کہ علماء فرماتے ہیں کہ سدرۃ المنتہا تو لے کے زمین دی تحت سرات تک جتنی دیر چ انسان اکھ جھپک دے نا اتنی دیر تک جبریل سدرۃ تحت سرات تک 70 چکر لگا لیندا ہے۔ اتنا بڑا جبریل ہے۔ جبریل نے جدو ویکھیا نا میرا اتنا بڑا وجود تے جبریل نو خیال آیا ہووے نا تے میں رب دا شکر نہ ادا کراں۔ جبریل نے 2 رکعت نماز نفل شکرانہ پڑھے تے 2 رکعت نماز نفل پڑھدیاں پڑھدیاں جبریل نو 30,000 سال گزر گئے۔ 15,000 سال چ ایک رکعت پڑھی تے جبریل نے سلام پھیر کے عرض کی لے مالکا جے تو مینوں بے مثال بنایا نا تے میں بھی تیری انج دی عبادت کر چلیا نہ کسے کیتی ہوے گی تے نہ کوئی کرے گا۔ اللہ نے فرمایا جبریل اپنے نفلاں تے بڑا نازی۔ عرض کی یا اللہ کیوں نہ ناد کراں، میں تیری وکھری جی عبادت نہیں کر چھڑی۔ اللہ فرمایا نفل تیرے بھی سونے پر جبریل ناز نہ کر۔ عرض کی یا اللہ کیا میرے نال سونے بھی کوئی نفل پڑھ سکتا ہے؟ اللہ فرمایا ہاں، قرب قیامت دے اندر میں اپنے محبوب نو دنیا تے بھیجاں گا، پھر یار نو نوکر دیواں گا، انہاں نوکراں میرے محبوب دے غلاماں نے جلدی جلدی آ کے 2 نفل پڑھ کے چلے جانا ہے، پر تیرے نفلاں نال مینوں انہاں دے نفل سونے لگدے نہیں۔ جبریل عرض کیتی یا اللہ کیا انہاں میرے نال زیادہ خشوع و خضوع نال پڑھنے نے؟ اللہ فرمایا نا نا، تیرا تے دھیان بھی 30,000 سال میرے وال رہا،
پر انہیں 2 نفل یا نماز پڑھنی ہے تے او دا دھیان بھی دکان وال، مکان وال، اولاد وال، جائیداد وال، تے یا اللہ پھر انہاں میرے نالوں کو زیادہ وقت لگا کے پڑھنے ہیں۔ اللہ فرما تو تے 30,000 سال چ 2 نفل پڑھے نے نا، انہیں تے وضو بھی ٹھیک نہیں کرنا، ادھا سکا تے ادھا گلا، انہیں آ کے جلدی جلدی نفل پڑھ کے چلے جانا ہے، پر پھر بھی مینوں تیرے نفلاں نالوں او دے سونے لگ دے۔ عرض کیتی یا اللہ وجہ کی ہے؟ اللہ نے فرمایا جبریل تیری بیوی ہے۔ عرض کیتی یا اللہ کوئی نہیں۔ اللہ فرمایا تیری اولاد ہے۔ جبریل نے عرض کی تھی یا اللہ وہ بھی کوئی نہیں۔ اللہ فرما تیری دکان جائیداد مکان، عرض کی تھی یا اللہ کوئی نہیں۔ اللہ فرما تینو کھان پین دی فکر، عرض کی تھی یا اللہ وہ بھی کوئی نہیں۔ اللہ نے فرمایا تینو فکر ہی کسے دی نہیں۔ پھر تو تے 30,000 سال چ نفل پڑھے نہیں۔ میرے یار دے نوکر نے جدوں نماز پڑھنے آنا ہے، انہیں بیوی چھڈ کے آنا ہے، بچے چھڈ کے آنا ہے، دکان بند کر کے آنا ہے، انہیں کھان پین دیاں فکران چھڑ کے آنا ہے۔ اللہ فرمایا جبریل دس میں تیرے 30,000 سال ویکھاں کہ یار دے غلام دیاں قربانیاں ویکھاں، تیرے 1000 سال ویکھاں کہ دیاں قربانیاں ویکھاں۔ پتہ لگیا رب ساڈے وال نہیں ویکھدا، اتا ویکھدا پیا یار وال، اتا یار دی غلامی وال ویکھدا ہے۔ ایک رات عبادت کریں تے 1000 مہینے دا ثواب مل جائے۔ اے ساڑے عملہ دی جزا نہیں، ایک کرم جا مصطفیٰ دا۔ بنی اسرائیل نو اللہ نے فرمایا ہفتے والے دن دا ادب تے احترام کرے آجے۔ ہفتے نو مچھلیاں نہیں پکڑنیاں، مچھیرے سن۔ ہفتے والے دن جدو گئے نا دریا دے کنارے تے یہودی تے انہاں ویکھیا اتنیاں مچھلیاں۔ اللہ نے مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن ہے۔ یہودیاں جا کے ویکھیا تے مچھلیاں پانی چ منہ کڑ کے دکھاندیاں تے مچھیریاں دے دل ڈول دے، انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں۔ سیانے بیٹھ کے مشورہ کیتا کی کریے؟ سیانے کہنے لگے کہ انج کرو کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں چ حوض بنا لو۔ ہفتے والے دن جدو مچھلیاں دریا چ آون گیاں تے نالیاں دے ذریعے ساڈے گھراں تک حوض چ کٹھیاں ہو جان گیاں تے کٹھیاں ہفتے والے دن کر لواں گے، پکڑ اتوار والے دن لواں گے۔ ہفتے والے دن اتنیاں مچھلیاں انہاں دے گھر جمع ہو گئیاں۔ یہودی بڑے راضی کہ اساں ہفتے والے دن پکڑیاں بھی نہیں تے کٹھیاں بھی کر لیاں، مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا تے جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس ٹر گئیاں۔ اللہ دی قدرت نو جلال آیا کہ انہاں میرا حکم نہیں منیا، انہاں ہفتے دے دن دا ادب نہیں کیتا۔ اللہ نے رجا فرمایا کونو قردۃ خاسئین، پروردگار نے فرمایا بندر بن جاؤ۔ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں، کچھ بندر بن گئے، کچھ سور بن گئے۔ انہاں ہفتے دے دن دا ادب نہ کیتا، اللہ نے شکلاں بگاڑ دتیاں۔ کملی والے دیا غلاماں جدوں شام نو کم تو گھر آ جائے اپنے کمرے دی آئینے دے سامنے کھلو جایا کر، اکھیاں بند کر کے سوچیا کر میں بچپن چ کیڑے گناہ کردا رہا، میں جوانی چ کیڑے گناہ کردا رہا، اج میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا۔ اپنی ساری زندگی تے گناہ یاد کر کے اکھاں کھول کے شیشہ ویکھ، جے تیری شکل نہیں بگڑی پھر اپنے آپ نو سمجھا لے رب تیرے والا نہیں پیا ویکھدا، اے تے یار نو یار دا منہ پیا ماردا، یار نو یار دا منہ پیا ماردا۔ ایک کرمی مصطفیٰ دا جے تیری انے گناہ کر کے بھی شکل نہیں پہ بگڑ دی، اللہ نو یار دا منہ پیا ماردا۔ اللہ تے محبوب دے منہ دے پچھے تیرے منہ ول پیا ویکھی جاندا ہے، اے یار دے پچھے اللہ تیرے گناہاں دا بھی مان رکھی جا رہی ہے۔ اے مصطفیٰ دا کرم ہے، اللہ نے رمضان شریف دیتا، عید دا دہاڑا دیتا، 1000 مہینہ لالو افضل راتاں عطا کیتیاں۔ اللہ دی بارگاہ چ دعا روزے داراں دے روزے قبول ہو جان، جڑے نہیں رکھ سکے اللہ توفیق عطا فرمائے، اور اللہ کریم ساڈی اج دی حاضری نو ساڈے واسطے ذریعہ نجات بخشے دا وسیلہ بنا دے وے۔ اللہ رب العزت اس آستانے تے ڈیرے نو ہمیشہ سلامت آباد و شاد رکھے۔ باقی دا اعلان انشاءاللہ حضرت صاحب کی بلا ارشاد۔